رابع شاہ جو رابع ہانے اساں ہن جی وائی تے چئی آئے وائی جو انداز بیوا جی سر پر ہی وری اساں ہن کوشش تا کیوں تے جے کے شاہ جا راگ آہن انہن کے قافل میں بھی آلا تے بھائی یہ عام راگ تے تے وری کہے نصیب میں اچ ہن ہی آئے لیلا چن سر راگ جی سر کوشش کیوں تا نپائیں سبحان اللہ Thank you.
تیرے سل بھی کانوی ہانے جو ہانے یو کم جی بات کرو